اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے دوستو بھائیو، اللہ تبارک و تعالی دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہو سو۔ دوستو بھائیو، اج اساں آپ دوستیں کو مہمان دے بارے دسے سوں، جو مہمان جیڑا گھر دے اندر آوے نے اون دے بارے حدیث پاک دے اندر اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مہمان دے بارے کیا کچھ فرمائے، اور پہلے اگر مہمان آندے بھی ہن تے انہیں دے بارے کیا کچھ سارے سونے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمائے۔ ایندے کنے پہلے اساں سارا جڑا ٹاپک چلدا پے نماز دا احکام، ایندے وچوں آپ دوستے کو نماز دے بارے دسوں۔ جو میرے دوستو بھائیو، جڑے ویلے نماز پڑھو ہوں ویلے نماز کیتے صحیح طریقہ ایویں ہے جو تہاڈا رخ، تہاڈے پیر، تہاڈا ڈھانچہ سیدھا کعبے دی طرف ہوئے۔ ایندے بعد اللہ اکبر پہلے نیت کرو، اللہ اکبر کرو آکھو، اون دے بعد ہاتھ بدھو۔ ہاتھ بدھن دا جڑا طریقہ ہے او اے ہے جو دنی دے تلے ہاتھ بدھن اور کھبا ہاتھ تلے ہوئے سجا اتے ہوئے تے مرچے دے اتے سجے ہاتھ دی تلی ہوئے۔ ایندے بعد ثنا، الحمد اور سورت تے سورت پڑھن دے بعد رکوع کرنے۔ رکوع جڑے ویلے بندہ کریں دے تے ہوں ویلے اون دی چیل یعنی کہ کمر تے اون دا سر جڑا ہے وہ سیدھا ہوئے تے ایندے بعد تسبیح پڑھنی ہے، سبحان ربی العظیم، سبحان ربی العظیم، سبحان ربی العظیم۔ ولا رکوع دے وچوں اٹھنے، سمع اللہ لمن حمیدہ، ایندے بعد آکھنے ربنا لک الحمد۔ تے دوستو بھائیو، سجدہ کرن دا ایک طریقہ ہے، مخصوص طریقہ ہے، انشاءاللہ ایندے بارے انشاءاللہ آپ دوستیں کو کل دسے سوں جو سجدے کرن دا کیا طریقہ ہے۔ میرے بھائی اور دوست، مہمان دے بارے اساں دساؤں۔ مہمان اللہ تبارک و تعالی دی رحمت ہے۔ مہمان اگر آئی ونجے تے اپنا جڑا رزق ہے وہ آپ چاہتے ہندے۔ رزق ظاہری طور تے نظر تے نہیں ہندا، لیکن اللہ تبارک و تعالی تہاڈے رزق دے وچوں اون دا حصہ بھی رکھ دیندے اور اون دا جڑا کو حق ہے وہ کھا تے چلیا ویندے۔ ایویں ہی دوستو حدیث پاک دے اندر آندے کہ ایک عورت ہے، اون دا جڑا گھر والا ہا روزانہ کوئی نہ کئی بندے کو گھن آوے ہا تے مہمان اپنے گھر کراوے ہا، اون دی مہمان نوازی خاطر تواضع سب کچھ کراوے ہا تے او چلیا ونی ہا والا بیڑی مار بے کو، بیڑی مار بے کو۔ تے میرے بھائیو، ایندے بعد او جڑی عورت ہے وہ ڈھیر ساری پریشان تھی گئی، جو میں تے تھک پونی آئے تواڈے مہمان دی خاطر تواضع کریں کریں۔ ایویں ہی وہ عورت جڑی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر چلی گئی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام کو ایو کچھ آکھیوس جو حضور اے میرا خاوند ہے، میرا گھر والا ہے،
تے یہ روزانہ کوئی نہ کوئی مہمان کو گھن تے آ ویندے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اتھیں گر خاموش تھی گئن، اتھیں چپ کر گئن تے او جڑے ویلے عورت ڈٹھے جو نبی پاک علیہ الصلوۃ والسلام خاموش تھی گئن چپ کر گئن تے او عورت جڑی ہے گھر والی آئی ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عورت دا جڑا گھر والا ہا او کو ایک ڈیوار سلوائیوں نے جو تو ایویں کر میں ایک ڈیوار میں تیرا مہمان ہوساں تے تو جڑی خاطر تواضع تو میری کری۔ او تے خوش تھی گیا جو نبی پاک علیہ الصلوۃ والسلام سارے مہمان ہیں تے اپنی گھر والی کو بھی ونیا کہ جو اج حضور علیہ الصلوۃ والسلام سارے گھر پہ اندن اور مہمان ہیں۔ عورت بھی خوش تھی گئی، کھانا پکانا جڑا کچھ ہا وہ پکائیوس تے کھانا پکا تے تیار کیتو اس نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جلوہ گری ہوئی۔ آپ انہاں دے گھر دے اندر تشریف گھن گئے، جڑی خدمت خاطر تواضع کیتی کھڑے ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے او کو کھا کے بعد وچ آپ فرمائیوں نے جو جڑے ویلے میں گھر دے باہروں نکلاں او عورت کو آکھائے میرے پچھوں ڈے دی رہے ونجو جے تک میں باہر در نہ ٹپاں میرے پچھوں ڈے دی رہے ونجے۔ تے ایویں ہی نبی پاک علیہ الصلوۃ والسلام جڑا کچھ فرمائیوں نے وہ کچھ ہی وہ عورت کو دسائیوں نے تے عورت ایویں ڈے دی رہ گئی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پچھوں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام گھر دے باہروں جڑے ویلے نکل گئے۔ عورت کیا پئی ڈے دیے جو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پچھوں ہی نانگ وٹھوئیں مکوڑے جتنا ہی موذی جانور ہیں وہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پچھوں ویندے پین تے او عورت جڑی ہے اتھیں کے رہی خاموش تھی گئی، اتھیں کے چپ کر گئی تے اتھیں بے ہوش بھی تھی گئی تے بے ہوش تھی دے بعد جڑے ویلے او کو ان دی نیندر اکھڑی وہ بے ہوشی دے عالم دے وچوں نکل آئی تے ہوں ویلے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر تھی گئی جو حضور یہ کیا کچھ ہا۔ سارے سونے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمائے جو تساں مہمان نوازی کنے ڈر دے وے تے مہمان جڑا آندے وہ گھر دے وچ جتنا دکھ مصیبتاں تکلیفاں پریشانیاں ہوندن مہمان او سب کچھ کڈھی ویندے تے اون دے بعد مہمان جڑا کچھ کھندے اون دے بدلے اللہ تبارک و تعالی دگنا دیندے تے میرے بھائی میرے دوست اگر مہمان آئی ونجے رسوا نہیں ہونا، جڑا کچھ بھی توفیق تھی وے او مہمان کو ڈیتا کھوایا تے یقیناً مہمان جڑے آ ونجے اللہ تبارک و تعالی رزق دے اندر بھی برکتاں پا دیندے۔ کدہیں مہمان دے آون نال مصیبت نہیں آندی، دکھ نہیں آندا، تکلیف نہیں آندی۔ مصیبت مہمان جڑا ہے اپنا رزق جڑا کچھ بھی کھندے باطنی طور تے چاہتے اندے، ظاہری طور تے کچھ نہیں ہوندی، باطنی طور تے اللہ تبارک و تعالی کچھ نہ کچھ تواڈے رزق دے اندر کاروبار دے اندر پیش کر لیندے۔ میرے بھائیو دوستو سارا یہ چینل ہے شاہد ویلوگ 622 آپ دوستیں کو اپیل گزارش التماس جو یہ کو سبسکرائب کرے سو اپنی آل نوٹیفیکیشن بھی آن رکھ سو تاکہ روزانہ دی میں جڑی ویڈیو ہے آپ دوستیں تک آسانی دے نال پہنچاواں۔ اللہ تبارک و تعالی تو حق ساکوں ایک دوجے دی مدد کرن دی توفیق عطا فرماوے اور نیکی کرن دی بھی توفیق عطا فرماوے۔ آمین آمین بجاہ النبی الامین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔